روز جنازے تک نہ آئے، تو روز جنازے پڑھنا ہے، تینو جان والے سمجھان دے نے، تینو جان والے سمجھان دے نے، اج میں چلیا کل تو چلنا، اج میں ٹریا کل تو ٹرنا، اج میں چلیا کل تو چلنا۔ اللہ اللہ چودھری عبدالسلام دی روح پیغام دے گئی، اج میں چلیا کل تو چلنا، اج میں ٹریا کل تو ٹرنا۔ ہر بشر اس سفر دا راہی ہے، کسے رہنا نہیں اس دنیا تے، اے دنیا تے سجنوں پرائی ہے۔ اللہ اللہ حضرات سنو اللہ دا قرآن، مالک دا قرآن کی کہہ رہا ہے، کلو نفس ذائقۃ الموت، ہر جان موت دا ذائقہ چکھنا ہے۔ کلو نفس ذائقۃ الموت، کلو نفسن دے اندر چودھری صاحب بھی آ گئے، کلو نفسن دے اندر رانا صاحب بھی آ گئے، کلو نفسن دے اندر پٹی صاحب بھی آ گئے، کلو نفسن دے اندر لوہار ترخان کمہار آ گئے، کلو نفسن دے اندر چودھری آ گئے، ماڑے بڑیرے بھی آ گئے، مزدور زمیندار بھی آ گئے، کلو نفسن ملازم بھی آ گئے، افسر بھی آ گئے، کلو نفسن دے اندر اللہ اللہ حرامیر و کبیر شہری دیہاتی آ گئے۔ مالک نے فرمایا تمہیں تو جتنے بڑے لمبے کاروبار والے ہیں، آخر تینوں بھی موت دا پیالہ پینا پینا۔ موت دا پیالہ، موت نہیں ویندی یہ فیکٹری دا کی بنے گا، موت نہیں ویندی یہ کارخانہ کون چلائے گا، موت نہیں ویندی یہ بچیاں جوان نے شادیاں کون کرے گا، موت نہیں ویندی یہ بچے چھوٹے نے کون کما کے لے آئے گا، موت نے انہاں چیزاں دی ٹینشن نہیں، موت نے انہاں چیزاں دی فکر نہیں۔ اللہ اکبر کبیرہ، مالک کائنات نے فرمایا انما توفون اجورکم، اور لوگوں گل سن لو، موت تے معاملے مک نہیں جانے، موت تے گلاں مک نہیں جانیاں، موت تو آگے بھی کچھ مرحلے آن والے، موت تو آگے بھی کچھ مرحلے آن والے۔ انما توفون اجورکم یوم القیامہ، قیامت والے دن تواڈے عملاں دا پورا پورا بدلہ ملے گا۔ بدماشیاں کیتیاں، گنڈا گردیاں کیتیاں، سزا ملے گی، حرام خوریاں کیتیاں، سزا ملے گی، بدماشیاں کیتیاں، سزا ملے گی، شراب نوشیاں کیتیاں، سزا ملے گی۔ اللہ اللہ بہناں دا حق مارے سزا ملے گی، بیٹیاں دا حق مارے سزا ملے گی، مسلماناں برائیاں کیتیاں سزا ملے گی، نمازاں پڑھیاں، روزے رکھے، حج کیتا، عمرہ کیتا، اللہ دی مخلوق نو سکون پہنچایا، اللہ جنت دی صورت اندر سونے بدلے عطا فرمائے گا۔ انما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز۔ کسے دی بڑی کوٹھی ویکھ کے نہ کیا کرے بندہ بڑا کامیاب ہے، کسے دا کاروبار ویکھ کے نہ کیا کر اے بندہ بڑا لکی ہے، بڑا کامیاب ہے۔ اللہ اللہ کسے دی ڈیوڑی اندر گڑیاں ویکھ کے نہ کیا کر اے بندہ بڑا لکی ہے، بڑا کامیاب۔ بڑیاں گڑیاں دے کول، ہر بیٹے کول علیحدہ علیحدہ گاڑیاں، نہ اللہ دی قسم کامیابی دی دلیل نہیں، اے کامیابی دی علامت نہیں، اے کامیابی دی علامت نہیں۔ اللہ دا قرآن لو کامیابی نہیں اللہ پاک دا قرآن کہندا ہے من زحزح عن النار وادخل الجنۃ، جڑا جہنم تو بچ گیا، جڑا جنت چلا گیا، فقد فاز، اے بندہ کامیاب۔ کوٹھیاں دا نام کامیابی نہیں، لینڈ کروزر فارچونر دا نام کامیابی نہیں۔ او میرے بھائی، لمبے چوڑے بزنس دا نام کامیابی نہیں۔ اللہ دی قسم، اللہ دا قرآن کہندا ہے جو بندہ اپنے عمل کی وجہ سے جہنم سے بچا لیا گیا اور جنت میں داخل کر دیا گیا، فقد فاز، یہ بندہ کامیاب ہے۔ یہ بندہ، دعا کرو اللہ سانو سارے نو اے کامیابی عطا فرمائے، اللہ سانو سارے نو اے کامیابی عطا فرمائے۔ اللہ اکبر کبیرہ۔ ایتھے کیے
نچ آ جائے نا کسی نو نچ آ جائے تو کہندا مینوں کسی نے یاد کیتا ہے. کیوں بھی گل ٹھیک ہے کیتا ہے کسی نے یاد. او چلیا قیامت ورگا دور افرا تفری دا ایتھے پتر پیو نو یاد نہیں کردا پیو پتر نو یاد نہیں کردا تینوں گھٹا کسی نے یاد کرنا ہے. کہندا مینوں کسی نے یاد کیتا ہے. ہاں تینوں یاد کیتا ہے. آ پتو کی تو آن والا تیرا مہمان دسے تینوں کن نے یاد کیتا ہے. سجنا یاد نہیں کیتا, یاراں یاد نہیں کیتا, رشتہ داراں یاد نہیں کیتا, تینوں قبر دیاں دیواراں نے یاد کیتا ہے. قبر نے یاد کیتا ہے. میرے پاک پیغمبر جناب محمد ایڈے سونے نبی دا نام آیا, ایڈے پیارے نبی دا نام آیا, ایڈے اچے نبی دا نام آیا. درود بڑا ٹھلا پڑیا ہے جناب محمد. سونے تے درود تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے. نبی پاک دے پروانے میرے نبی دے لاڈلے امتی توجہ فرماؤ ذرا. سونے تے درود تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے. پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں, پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں. کملی والا آیا تے باہر مل گئیاں. مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں. کملی والا آیا تے بہاراں مل گئیاں. اور الذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے. میں قربان جاواں. اور الذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے. بھئی جنتاں نو جاون لئی اے راواں مل گئیاں. کملی والا آیا تے باہر مل گئیاں. میرے پاک نبی جناب محمد اچھی آواز آنی چاہیے صلی اللہ علیہ وسلم. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا, آپ نے فرمایا ایک قبر بندے نو دین اندر کئی وری یاد کر دیے. انا بیت الغربہ, انا بیت الظلم, انا بیت الوحدہ, انا بیت الدور. اللہ اللہ اللہ. ایک قبر بندے نو دین اندر کئی وری یاد کر دیے. او دنیا تے مستی اندر زندگی گزارن والے آ, اے دنیا تے چہل پہل اندر زندگی گزارن والے آ, اے دنیا دے نشے اندر مست زندگی گزارن والے آ. آنا بیت الوحدہ, میں تنہائیاں دا کاراں, میں اجنبیاں دا کاراں, میں ہنیریاں دا کاراں, میں کیڑیاں دا کاراں. اللہ اللہ اللہ. اپنے چاروں پلے خالی کر کے لائی, اپنے دامن چ نیکیاں لے کے آئی, اپنے دامن اندر اچھے عمل لے کے آئی. اللہ اللہ اللہ. ایسے عمل لے کے آئی جنہ عملاں دے نال قبر نور ہو جائے. ایسے عمل لے کے آئی جنہ عملاں دے نال تیری قبر خوشبودار ہو جائے. سبحان اللہ سبحان اللہ. اے تیرا شہر اکاڑا ہے, اللہ تیرے شہر نو سلامت رکھے. گل دھیان نال سنیے ذرا. گول چوک تے ویکھیا ہی ہوئے گا, اور سنیا تے ہے کہ نہیں گول چوک. میں نا کافی سالاں دی گل ہے, میں گول چوک دے قریب تو گزر رہا سا تے مسجد اعلان ہو رہا ہے حضرات فلانا چودھری فوت ہو گیا. جنازے کا اعلان بعد میں کیا جائے. توجہ ہے سب دی, غصہ نہیں کرنا, میں نام ہی نہیں دسنا تمہیں. مشہور بندہ حضرات سنیے, اعلان ہو رہا ہے کہ فلاں بندہ فوت ہو گیا. جنازے دا اعلان سن کے ایک بی بی, میں سیدھے رخ بیٹھا, اللہ میرا گواہ ہے میں جھوٹ نہیں بول رہا. بی بی کہندی جاوے اللہ سونیا تیرا شکر ہے مر گیا مگروں لے گیا, تیرا شکر ہے. میں بڑا حیران ہویا یار, بندے مر جان دشمنیاں مک جاندیاں, بندے مر جان مخالفتاں مک جاندیاں, بندے مر جان لوگ دشمنیاں بھول جاندے. آخر کیا کوئی اتنا بڑا مسئلہ ہے کہ بی بی بیچاری اتنی تنگ آئی. میں ایک دکاندار کولے گیا, او دا نام سی عبد الحفیظ. میں پوچھیا یار اے تواڈے محلے دی فوتگی ہوئی ہے تے اے بی بی کناں نو ہتھ لاندی جا رہی, کہندی اللہ تیرا شکر ہے. تے یار کی معاملہ ہے؟ مینوں ہس کے کہندا گاڑی صاحب او بی بی کلی نہیں کہہ رہی, سارا محلہ ہی کہہ رہا ہے, کیونکہ وہ بندہ بدماش سی, شرابی کبابی سی. او دا کام سی شراب پی کے نشے اندر تو کے بڑکا مارنیاں, رولا پانا, جیڑا آیا انہوں چنڈ مار دینی, گالیاں کڈنیاں.
کدے کدے ایڈا ظالم سی اپنے تن دے کپڑے اتار کے برہنہ ہو جاندا، کپڑے اتار کے برہنہ ہو جاندا. ساری ایک بی بی نہیں پوری گلی تری دعا کر رہی اللہ تیرا شکر ہو گیا یار کیا فائدہ دنیا تے آن دا، تو آیا بھی ایسا تے گیا بھی ایسا، اور ایسی زندگی گزار تیرا جنازہ گزرے ہر ویکھن والا کہے بہت اچھا بندہ سی اللہ دی قبر روشن فرمائے. میرا جنازہ گزرے تیرا جنازہ گزرے میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک نبی علیہ السلام کو لوگ 2 جنازے گزرے پے در پے 2 جنازے، توجہ میرے ول 2 جنازے گزرے. ایک جنازہ گزرے نا لوگاں نے کہا یار بڑا چنگا بندہ سی، کی کیا بولو ذرا سارے کہو اللہ کر کے تواڈے جنازے تے بھی لوکی کہن بڑا چنگا بندہ سی، لوگ کہندے بڑا چنگا بندہ سی اخلاق والا سی. حضور نے سنیا آپ نے 3 بار فرمایا واجبت واجبت واجبت. نمان صاحب انجی ہے. ایک اور جنازہ گزریا لوگاں نے کیا بڑا کمینہ بندہ سی، اندے نال تے محلہ سخی ہو گیا مر گیا ہے، بڑا گندا بندہ سی. 2-4 گواہیاں سنیاں حضور نے پھر فرمایا واجبت واجبت واجبت. امام کائنات دے صحابہ نے سوال کیتا آقا جی کی معاملہ ہے کی ماجرا ہے؟ او دیوار بھی واجبت، اے دیوار بھی واجبت، اے دا کی مانا واجب ہو گئی واجب ہو گئی واجب ہو گئی. اے پیارے آقا جی کی واجب ہو گئی؟ آپ نے فرمایا اللہ اپنی مخلوق دیاں گواہیاں رد نہیں کردا، اللہ اپنی مخلوق دیاں گواہیاں قبول کر لیندا ہے. پہلا جنازہ گزریا لوگاں تعریفاں کیتیاں، لوگاں نے دے اخلاق نو چنگا کیا، لوگوں دے کردار نو چنگا کیا ہے. میں نبوت دی زبان نو واجبت کہہ کے گواہیاں دتیاں اللہ اللہ یہ واجب ہو گئی، جنت واجب ہو گئی، یہ جنت واجب ہو گئی. اور دوسرا آیا لوگ کہندے سن بڑا گندا بندہ سی، بڑا کمینہ بندہ سی، بڑا ظالم بندہ سی. آپ نے فرمایا میرا یقین ہو گیا واجبات جہنم واجب ہو گئی. اور لوگوں میرا نبی اپنی مرضی نال نہیں بولدا، اللہ بلائے تے تاں بولدا ہے. اسی واسطے میں اپنے محبوب دے بارے 2 پیار دے جملے کہنا چاہنا. جدو بولیا خدایوں تو نبی بولیا، کہہ دو سبحان اللہ. جدو بولیا خدایوں تو نبی بولیا. بڑی پیاری نعت شریف توجہ فرماؤ ذرا. جدو بولیا اللہ تو نبی بولیا، ایک لفظ بھی کولوں نہیں سی کدی بولیا. جدو بولیا اللہ تو نبی بولیا. میں قربان جاواں اپنی مرضی نال نہ بولے میرا نبی تیرا نبی پیارا نبی لاڈلا نبی سونا نبی اللہ واللہ اللہ اپنی مرضی نال نہ بولے. جد بھی بولے موتی رولے، جد بھی بولے موتی رولے، جد بھی بولے موتی رولے. بنا وحی دل سونا کدی بولیا. جدو بولیا خدایوں تو نبی بولیا. میرے نبی نے دعا تے مہراں لا دتیاں واجبت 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 واجبت. اوتھے جنت واجب ہو گئی، ایتھے جہنم واجب ہو گئی. میرے نبی دی زبان کوئی معمولی زبان نہیں ہے، میرے نبی دی زبان چ نکلنے والے الفاظ کوئی معمولی الفاظ نہیں. میرے نبی دا بولنا اللہ دا بولنا، میرے نبی دا فرمانا اللہ دا فرمان ہے. میرے نبی دا فرمان بولو کی دا فرمان ہے؟ اللہ نے کیا سونے ہاں بول تیرے نے فرمان میرا ہے. میرا نبی اپنی مرضی نال نہیں بولدا. حضرات گرامی توجہ فرماؤ، یہ موت نے آنا ہی آنا ہے. موت دی تیاری کریا کر، موت دی تیاری کیے اچھے اعمال، موت دی تیاری کیے اچھا کردار، موت دی تیاری کیے سونا کردار. جناب ابو بکر یاد آئے اچھی کہو رضی اللہ تعالی. آواز نہیں آئی. اور نبی پاک دے پہلے جانشین دا نام آئے، نبی پاک دے پہلے پروانے دا نام آئے سیدنا و مولانا ابو بکر صدیق رضی اللہ تعالی. جنازہ اٹھیا نا تے جنازہ گیا کتھے اللہ تانوں سارے نوں اتھے لے جائے.
مینو ایک مہینہ پہلے اللہ لگیا سبحان اللہ لطف آ گیا مزہ آ گیا دل کردا ہے اللہ زندگی بھی ایتھے ہی نصیب کرے تے موت بھی ایتھے ہی نصیب کرے. مدینہ رحمت دا خزینہ ترتی انج پھب دیے سبحان اللہ جویں انگوٹھی نگینے نال پھب دیے ترتی مکے مدینے نال پھب دیے. میرے پاک نبی دے روضہ پاک ول جنازہ جا رہا ہے جناب ابو بکر دا جنازہ جا رہا ہے. چل دیاں ایک کار آیا. ایک گھر کنہ دا یتیم بچیاں دا گھر مولانا توجہ فرمانا یتیم بچیاں دا گھر جدو ویکھیا جنازہ آ رہا امیر المومنین دا وقت دے حاکم دا مدینے دی ریاست دے بادشاہ دا جنازہ آ رہا ہے امیر المومنین دا جنازہ آ رہا ہے. اے چھوٹیاں چھوٹیاں یتیم بچیاں اپنے دروازے گیا کرون لگ پیاں تے رو کے کی کہندیاں نے امیر المومنین جی تسی بھی ٹر چلے ہو ساڈے ابو بھی چلے گئے تسی بھی ٹر چلے ہو ہن ساڈیاں بکریاں دا دودھ کون چویا کرے گا. اے امیر المومنین جی ساڈے بابا چلے گئے ہن تسی بھی جا رہے ہو ساڈیاں بکریاں دا دودھ کون چویا کرے گا. اس دن مدینے والن پتہ چلیا اے بچیاں جدوں دیاں یتیم ہوئیاں نے انہاں دیاں بکریاں دا دودھ ریاست مدینہ دا حکمران ابو بکر چویا کردا ہے. کسے نوں پتہ کوئی نہیں کوئی کیمرے والا نہیں کوئی ویڈیو والا نہیں اللہ اکبر کبیرہ کوئی کیمرے والا نہیں کوئی ویڈیو والا نہیں کوئی صحافی نہیں ہے اللہ اللہ کوئی فوٹو لوانا مقصد نہیں ہے کسے نو پتہ نہیں دنیا دی نظراں تو چھپ کے جناب ابو بکر انہاں یتیماں دی بکریاں دا دودھ چویا کر دے اللہ اللہ ایسی زندگی گزار تیرا جنازہ اٹھے تے غریب رو کے دعا کر. اللہ بڑا چنگا بندہ سی اوکھے ویلے کم آندا سی اللہ دی قبر نو نور و نور کر دے. اور تیریاں غریب بہنا کہن اللہ ساڈا ویر بڑا چنگا سی اینے کدے کسے موقع تے سانو بلایا نہیں اللہ ساڈے ویر دی قبر جنت دا باغ بنا او تیرا پرا دعاواں کرے تیرا پرا دعاواں کرے. او اکاڑے والے میں تانوں کیڑی کیڑی گل محسوس نہ کرنا کہ ساڈے شہر دیاں گلاں سنا رہے میرا بھی اس شہر دے نال تعلق ہے میں تھوں فیض پا کے گیا حضرات میں فیصل آباد گیا تقریر کرنے جتھے ساڈا کھانا سی نا میزبان دا گھر سی جویں ایتھے ساڈے بھائی مظہر اقبال صاحب بھائی چودھری اقبال جٹ صاحب اللہ انہاں نوں برکت عطا فرمائے اور بابے نواب دی قبر اللہ جنت دا باغ بنائے. او جتھے کھانا ساڈا اسے بیٹھے نا تے میں بندہ پہچان لیا بھی بندہ اکاڑے دا لمیاں ملاقاتاں ہوئیاں سن میں ایویں پوچھ لیا اودے وڈے بھرا دے بارے گل سمجھ آ رہی ہے نہیں آ رہی اللہ کرے آ جائے. میں اودے بڑے بھرا دا نام لے کے پوچھا جی تواڈے بڑے بھائی دا کی نا کی حال ہے دا مینوں پتہ کی کہندا ہے او قاری صاحب کیڑی چول دا نام لین دے کسے بندے دا نام لو. میرا رنگ اڑ گیا میں تیرے ماں جمے بھرا دا نام لیا ایک شکم چو جنم لین والے ایک ماں دا دودھ پی کے پلنے والے یار کی ہو گیا. او کہندا جی جدوں ابا فوت ہویا نا جائیداد ونڈی ہے انہیں مینوں حصہ پورا نہیں دیتا حصہ پورا نہیں دیتا. ہائے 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 بہتا ڈنڈی مار گیا ہوئے گا تے مرلے بھی مار گیا ہوئے گا. اور یار اے مرلے لب جاندے نے ماں جمے پرا نہیں لب دے زمیناں لب جاندیاں بولو ماں جمے پرا نہیں لب دے پلاٹ لب جاندے ماں جمے پرا نہیں لب دے. اللہ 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 میاں صاحب نے بڑی پیاری گل کیتی ہے کہ ویر ویران دے او میاں دردی ہوندے تے ویر ویران دیاں باواں توجہ نال سنو ذرا ویر ویران دی او میاں دردی ہوندے تے ویر ویران دیاں باواں تے باپ سراں دے او میاں تاج نے ہوندے تے ماواں ٹھنڈیاں چھاواں باپ سراں دے او میاں تاج نے ہوندے تے ماواں ٹھنڈیاں چھاواں
اللہ اللہ ماپے ٹر جان تے بھراواں دی قدر دا پتہ چلدا ہے نہ بھراواں دے خلاف اپنے زہر اگلیا کر اللہ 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 جنہ دیاں ماواں زندہ نے باپ زندہ نے اللہ صحت زندگی چ برکتاں کر دے آمین کہہ دیو یار پھر کہہ دیو میرے مولا میرے سنا جنہ دیاں ماواں ٹر گئیاں باپ ٹر گئے یا دونوں چ کوئی چلے گئے اللہ جان والے دی قبر جنت دے باغ بنا اللہ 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 اج باپ تے یاد آندے نے نا ٹر جان والے یاد آندے نے تاں تے میں کہنا چاہنا کہ وکھرے جگ تو رتبے عظمت وکھری دنیا پھر لے پیو دی شفقت وکھری وکھرے جگ تو رتبے عظمت وکھری دنیا پھر لے پیو دی شفقت وکھری باپ دی ہلا شیری شیر بنا دیندی کنڈ تے تھاپی ماری دلیر بنا دیندی باپ دی ہلا شیری شیر بنا دیندی کنڈ تے تھاپی ماری دلیر بنا دیندی وکھری جگ تو لاڈت شفقت وکھری دنیا پھر لے پیو دی شفقت وکھری اللہ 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 بے شک دنیا پانے چڑکاں پیو دیاں نے اے پیو دیاں چڑکاں میں کیا میں گالا نہیں کیا اے ابا صرف گالا کٹن واسطے ہوندا ہے جی ابے دیاں گالاں تے پیو دیاں نالاں کی خیال ہے ابا صرف گالا کٹن واسطے ہوندا ہے کہ یہ ایڈے کھچ نے ایڈے ظالم نے باپ نو بھی معاف نہیں کر دے منڈے نے رکشا لیا ایک پاسے لکھیا ماں کی دعا جنت کی ہوا بدبخت نے دوسرے پاسے لکھوایا ابے کی ہوا ابے کی دعا پتر رشکا چلا ابے کی دعا پتر رشکا چلا اور کیڑے باپ دا دل کردہ میرا پتر رشکا چلائے اللہ دی قسمیں ہر باپ چاہتا ہے میرا بیٹا نواب بنے ہر باپ چاہتا ہے میرا بیٹا بزنس مین ہوئے ہر باپ چاہتا ہے میرا بیٹا افسر ہوئے ہر باپ چاہتا ہے میرا بیٹا ترقیاں کرے بلکہ یاد رکھو ایک باپ دی ہستی او ہستی ہے جیڑی اپنے نالوں بھی اپنی اولاد دی ترقی نو زیادہ پسند کر باپ نو تماشا بنایا ہے باپ دیاں گلاں دا مذاق اڑا دیو جی ابے کی دعا پتر رکشا چلا ابے دیاں گالاں تے کیو دیاں نالاں بس گالا کرن جو گئیے اور نہیں سن پیار دی گل بے شک دنیا پانے چڑکاں پیو دیاں نے ایک ہی کملے جاننوے نالا کیو دیاں نے قسمیں کوریاں وچ وی لذت وکھری قسمیں کوریاں وچ وی لذت وکھری دنیا پھر لے پیو دی شفقت وکھری دنیا پھر لے پیو دی شفقت وکھری اللہ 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 حضرات توجہ فرمانا ذرا جگ تے کیڑا ہور نمونہ الفت دا فرمایا کملی والے اے بوئے جنت دا جگ تے کیڑا ہور نمونہ الفت دا فرمایا کملی والے اتے بوئے جنت دا اللہ عزت بنائی عزت وکھری دنیا پھر لو پیو دی شفقتی وکھری اللہ واللہ اللہ حضرات توجہ فرمانا میرے پاک نبی جناب محمد صلی اللہ آپ دی قبر مبارک کتھے دسو ہاں بولو حضور دا روضہ پاک کتھے ہے قبر مبارک کتھے ہے اللہ تانوں مدینہ دکھائے اللہ بار بار دکھائے اچھی بولو اللہ میں نو بھی پھر بلائے بار بار بلائے حضرات امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو
قبر مبارک اندر دفن کر کے صحابہ باہر نکل رہے نے. توجہ فرمانا, صحابہ باہر نکل رہے نے, واری واری باہر نکل رہے نے. ہر صحابی دی اکھیاں آنسواں نال بھریاں نے, ہر صحابی دا چہرہ آنسواں نال بھریا ہے, ہر صحابی دی داڑھی مبارک آنسواں دے نال بھری ہوئی ہے. اللہ اللہ اللہ, اج نبی پاک دے روضہ پاک چوں نکلدے آ رہے, سامنے کی ویکھیا ہے؟ ایک پردے دار خاتون دیوار نال لگ کے روئی جا رہی ہے. اللہ اللہ اللہ, مسلمانوں توجہ نال سننا ذرا, ایک پردہ نشین خاتون دیوار نال لگ کے کھڑی رو رہی ہے. جس ویلے جناب انس آئے نا رضی اللہ تعالی عنہ, اے بی بی نے ایک جملہ بولیا ہے, یا انس اطابت انفسکم ان تحسسوا راسا علی رسول اللہ. اللہ اللہ اللہ, وے انس بلال نبی دیو یارو, نبی کتے چھڑ آئی, وے ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائی, وے تسی تے سو پاک نبی تو جانا کول کماندی, پھر دسو کیوں یار یارانو اندر خاک چھپاندی. سن سن زاری ذکر نبی تی اکھی نیر بہاول, او لاچار تمامی اگوں اے جواب سناول. اللہ اللہ اللہ, کچھ نہ رہ گیا واسی ساڈے فاطمہ, اج چل گئیاں تقدیراں, ہوش حواس سب گم ہو گئے تے ورت گئیاں تدبیراں. اے کون رون والی؟ اے نبی دے جگر دا ٹکڑا ہے, حسنین دی اما جان جناب علی دے گھر دا شنگار اما فاطمہ الزہرا رو رہیاں نے تے رو کے فرما دیاں, وے انس ایڈا پیارا میرا ابو کتے چھپا کے آ گئے ہو. اللہ اللہ اللہ, صحابہ دیاں چیخاں نکل گئیاں, ٹائیں نکل گئیاں, فاطمہ ایتھے تقدیراں جت گئیاں, تدبیراں ہار گئیاں, ساڈا وس نہیں چلیا, ورنہ کون جدائیاں سہندا ہے. اللہ اللہ اللہ, اور یار بیٹی فاطمہ نو ابو محمد دیاں جدائیاں دیکھنیاں پیاں, اج تینوں مینوں وی جدائیاں دا منہ ویکھنا پے گا. بھرا نو بھرا دیاں جدائیاں سہنیاں پینیاں, بہناں نو ویراں دیاں جدائیاں برداشت کرنیاں پینیاں, اولاد نو باپ دیاں ماں دیاں جدائیاں برداشت کرنیاں پینیاں, ماں باپ نو اولاد دیاں بیٹیاں بیٹیاں دیاں جدائیاں ویکھنیاں پیاں. اے اللہ پاک دا نظام ہے, ٹلن والا نہیں. اللہ دا نظام ہے ٹلن والا, بولو ٹلنے والا. اے ٹلن والا نہیں, اے نے آنا ہے تے آ کے رہنا ہے. میں دعا گو ہاں اللہ تعالی جنہ ویرا نے اج دی اس محفل پاک دا انتظام اہتمام کیتا ہے, اللہ تعالی تمام تر محنت کوشش اللہ تعالی قبول فرمائے. اور جنہ واسطے خصوصی طور تے میں بار بار دعا دی درخواست کر رہا, اللہ تعالی میری اور تواڈی سب دی دعا اللہ تعالی چودھری عبدالسلام صاحب انہاں دے حق اندر اللہ تعالی قبول فرمائے, اور مولا کریم انہاں دی بڑھنے والی قبر نو بکائے نور بنائے. اللہ تعالی انہاں دے درجات نو بلند فرمائے, اور مولا کریم میری تواڈی سب دی حاضری قبول فرمائے.